جناب مہر جہانگیر مخمور لکھڑانہ صاحب تشریف لائے نیں۔ تاڑیاں دی گونج وچ جناب لکھڑانہ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک دعائیہ شعر کہ جاواں صدقے پیر نصیر توں میں، جاواں بابا جی، جاواں صدقے پیر نصیر توں میں، جئیں اپنا آپ منایا اے۔ مخمور خدا دی دھرتی تے بن نائب قلندر آیا اے۔ تے جئیں موت وی بجھ لئی آپ اپنی، جنہاں اتنا رتبہ پایا اے۔ ہر پیر دا پتر وی پیر نہیں ہوندا، میرے مرشد سچ فرمایا۔ حق تلفی دی ونڈ تاں ویکھو، وگ گئے دور حیاواں دے۔ بھائی اسد، حق تلفی دی ونڈ تاں ویکھو، وگ گئے دور حیاواں دے۔ ہک دوئے نوں ویکھ نہیں سکدے، مک گئے پیار بھراواں دے۔ ہک دوئے نوں ویکھ نہیں سکدے، مک گئے پیار بھراواں دے۔ کہیں نوں قطعاً وسرنے کئی نہیں، چونہہ کدھاں دے ویندیاں تائیں۔ مخمور ولول وراگ تے ہاسے ماواں ٹھنڈیاں چھاواں دے۔ بابا جی، کنڈوں لاہنا تے کمزور جیہا، مجبور وکانا جھلے۔ خوشی کر نہ کر توں لگدیاں وچ، نت جھڑکاں ساہنا جھلے۔ تے سنگتاں دی اوٹ تے مہریاں وانگوں سر سٹ کے واہنا جھلے۔ آپے لڑ کے آپ منی ویندا اے، مخمور نمانا جھلے۔ مہربانی بابا، مہربانی۔ کہ کنڈوں لاہنا، بابا جی، کنڈوں لاہنا تے کمزور جیہا، مجبور وکانا جھلے۔ خوشی کر نہ کر توں لگدیاں وچ، نت جھڑکاں ساہنا جھلے۔ تے سنگتاں دی اوٹ تے مہریاں وانگوں سر سٹ کے واہنا جھلے۔ آپے لڑ کے آپ منی ویندا اے، مخمور نمانا جھلے۔ تے جیندی پاروں اپنے کن پڑوائے، جیندی پاروں اپنے کن پڑوائے، چائے کاسے بنیوم جوگی۔ اسے مار کے تیر جدائیاں دے، میرا بت کر چھڑیا روگی۔ تے مخمور سزا میں جنگلاں وچ بن جرموں پئی اے بھوگی۔ ارمان اے وانگ مکانیاں دے، ودا روز سزیناں سوگی۔ ہک قطعہ جناب کہ آساں دا میں محل بنایا، آساں دا میں محل بنایا، اپنی پہنچ توں دور۔ دلہن بن کے زندگی نکلی، متھڑے لا سندور۔ آساں دا میں محل بنایا، اپنی پہنچ توں دور۔ دلہن بن کے زندگی نکلی، متھڑے لا سندور۔ فائدہ کوئی مخمور نہ ہویا اچے محل بناون دا، غربت دا جدن ولونا آیا، ہو گیا چکنا چور۔ مخمور، ایہہ دنیا کوڑ پلال اے، ویکھی بیٹھاں چار چفیرے۔ مخمور اے دنیا کوڑ پلال اے، ویکھی بیٹھاں چار چفیرے۔ کجھ نہیں لدھا لگدیاں وچوں، اچھا یار مقدر میرے۔ آخری شعر کہ سچ جدن وی نتر کے آ ونجنا، سچ جدن وی نتر کے آ ونجنا اے، لکی کوڑ دی ونڈ نہیں رہنی۔ میرے سر تے مڑ پریشانیاں دی کسے قیمت پنڈ نہیں رہنی۔ تے ہتھیں امسی جدن صرافاں دے، تیرے لون دی کھنڈ نہیں رہنی۔ مخمور دا بختاں آلیاں دا منہ رہنا اے، کنڈ نہیں رہنی۔ بڑا شعر ہے بھائی، بہت مکرر بھائی شعر۔ کیا بات، بہت۔ مہربانی بھائی انجم صاحب دی فرمائش کہ سچ جدن وی نتر کے آ ونجنا، لکی کوڑ دی ونڈ نہیں رہنی۔ میرے سر تے مڑ پریشانیاں دی کسے قیمت پنڈ نہیں رہنی۔ تے ہتھیں امسی جدن صرافاں دے، تیرے لون دی کھنڈ نہیں رہنی۔ مخمور دا بختاں آلیاں دا منہ رہنا، کنڈ نہیں رہنی۔ مہربانی۔ کیا بات ہے لکھانا صاحب۔ نجم بھائی، چنگا شعر لکھیا ہویا، مڑ مکرر آکھنا۔